الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا
يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا. لا مدت گزریا سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا. اللہ مدت گزریا سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا. تیرے کردے دوالے تیرے کردے دوالے نس نس کے ساڈا پھیریا پان نوں جی کردا. اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں. اللہ تیرا کر ویکھاں تیرا در ویکھاں. تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں. جتھے ایک نماز دی جتھے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمران لگان نوں جی کردا. اللہ مدت گزریا سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا. صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے انہاں دوواں وچ منگیا پیارے نے. اماں ہاجر وانگو اماں ہاجر وانگو بے صبری نل پھیریاں بان نوں جی کردا. اللہ مدت گزریا سکدیاں نوں جوگی سانگ بنان نوں جی کردا. ہر قسم دی حمد و ثنا اللہ
مالک العلام ذوالجلال والاکرام دی ذات بابرکات واسطے بے انتہا لا تعداد درود و سلام امام الاولین والآخرین امام المرسلین رحمت للعالمین آمینہ دلال پیکر و حسن و جمال ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ السلام دی ذات گرامی تے دوستو بزرگو ساتھیو گزشتہ جمعۃ المبارک تقریباً 2-3 جمعے نماز دی اہمیت دے حوالے دنال بیان کر چکے ہیں آج دا خطبہ جمعۃ المبارک بھی نماز فجر پڑھن دے فائدے کی نے جڑا انسان صبح اٹھ کے فجر دی نماز با جماعت ادا کردہ ان دے فائدے کی ان دی اہمیت کی ہے آج نماز فجر دے متعلق چند گزارشات عرض کرانگا اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ کا الحاکمین میں نے حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور سنا کے سن سبنا نو استعمال کرنے دی توفیق عطا فرمائے دوستو بزرگو ساتھیو نماز دی وقت دے اتے ادائیگی کرنا ہر مسلمان تے لازم اور فرض ہے تمام نیک اعمال سب تو زیادہ احسن اور بابرکت اس وقت ہوندہ ہے جدو انسان وقت دیتے ادا کرے جس طرح نماز ہے انسان وقت دیتے ادا کرے گا تے اللہ رب العالمین عام نماز دنالوں جڑی وقت دیتے نماز ادا کیتی گئی جماعت دنال نماز پڑھی گئی ہے 27 گنا زیادہ اللہ کا الحاکمین انسان دے نامہ اعمال اندر ثواب درج کر دیں اور اس طرح نبی پاک علیہ السلام نے فرمایا نماز دی کنی اہمیت نبی پاک علیہ السلام نے فرمایا فَإِن صَلُحَتْ فَقَدْ أَفْلَحَ وَأَنْجَحَ وَإِن فَسَدَتْ فَقَدْ خَابَ وَخَسِرَ نبی رحمت علیہ السلام نے فرمایا نماز او بنیاد جدو انسان دی بنیاد مضبوط ہوئے نا پھر جنہ مرضی انسان ہوتا جائے انسان کو پریشانی نہیں ہوتی نبی رحمت علیہ السلام نے فرمایا نماز او بنیادی چیز ہے اگر انسان دی نماز جڑی صحیح ہو گئی درست ہو گئی سمجھ لو اس انسان دے سارے اعمال ٹھیک ہو جان گے درست ہو جان گے اگر یہ نماز دی بنیاد جڑی ہے صحیح نہ ہوئی نماز صحیح طریقے دے نال نہ پڑھی گئی نماز دے اندر خرابی آ گئی نبی رحمت علیہ السلام نے فرمایا کہ انسان دے ہر عمل دے اندر ہی پھر خرابی آ جائے جن دی نماز دے اندر خرابی ہے جن دی نماز خراب ہے ان دا ہر کم ہر عمل ہی ان دا خراب ہے کل قبر دے اندر جب انسان نے جانا ہے سب نالو پہلا سوال نماز دے متعلق سوال ہونا ہے نماز دے سوال دے اندر انسان کامیاب ہو جائے گا کامران ہو جائے گا تو سمجھ لو انسان فرشتیاں دے پوچھے گئے تمام سوالوں دے جواب دے دے گا جڑے جڑے فرشتے سوال کر دے جان گے نماز دا جدو سوال دا جواب دے دے گا انسان اس تو بعد پھر ہر سوال دے اندر کامیاب ہو جائے گا جن دی دنیا تے نماز درست ہوئی دنیا تے نماز ٹھیک پڑھتا رہا نبی رحمت علیہ السلام نے فرمایا ان دے سارے اعمال درست ہو جان کے ٹھیک ہو جان اور حضرات محترم انسان رات میں سوندہ ہے فجر دی اہمیت کی ہے انسان رات میں جو تو بستر دیتے جاندہ ہے لیٹ دا ہے
نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا انسان رات نو سون لگیا با وضو ہو کے سوندا ہے، آیت الکرسی دی تلاوت کر کے سوندا ہے، ذکر و اذکار دعاواں پڑھ کے سوندا ہے، نبی رحمت علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ رب العالمین دی طرفوں ایک فرشتے دی ڈیوٹی لگ جاندی ساری رات اللہ رب العالمین اپنے فرشتے دی ڈیوٹی لگاندے نے کہ اس انسان دی راکھی دے واسطے رکھوالی دے واسطے آسمانہ تو اللہ فرشتہ نازل کر دے نے کہ ساری رات اس انسان دی راکھی کی دی جائے، اس انسان دا دھیان کی رکھیا جائے، جڑا انسان رات نو آیت الکرسی دی تلاوت کر کے سن تو صبح جدوں ہوندی ہے انسان صبح اٹھ کے سب تو پہلے دعا پڑھتا ہے، اللہ دا شکر ادا کرتا ہے، الحمدللہ الذی احیانا بعدما اماتنا و الیہ النشور۔ نبی رحمت علیہ السلام دا فرمان گرامی ہے، ذرا توجہ دے نال نبی پاک علیہ السلام دے فرامین اور اللہ حکم الحاکمین دا قرآن توجہ دے نال سماعت فرمانا۔ آمینہ دلال علیہ السلام دا فرمان گرامی ہے، جدو انسان رات نو سون لگے آیت الکرسی دی تلاوت کر کے سوندا ہے، جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دا فرمان گرامی ہے، اللہ دی طرفوں ایک فرشتے دی ڈیوٹی لگ جاندی ہے، ساری رات فرشتہ کھڑے ہو کر کے انسان دا دھیان کردا ہے، انسان دی رکھوالی کردا ہے، جدو انسان صبح ہوندی ہے نبی پاک علیہ السلام دا فرمان گرامی ہے، رات نو جدو انسان سوندا ہے نبی پاک دا فرمان گرامی ہے، شیطان پیچھے گدی والی سائڈ دے اتے نبی پاک فرماندے نے تین گرا لگا دیندا ہے، تین گنڈا بن دیندا ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے جدو انسان صبح کردا ہے، صبح اٹھدا ہے، اللہ دا ذکر کردا ہے، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور۔ اللہ دا ذکر کردا ہے، ذکر دے نال صبح کردا ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑی شیطان نے گنڈ بندی ہوندی ہے ایک گرہ کھول دیتی جاندی ہے، انسان دے دعا بڑھن دی وجہ دے نال۔ دعا دا معنی کی ہے، دعا دا مطلب کی ہے، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور۔ اے عرشاں والے ربا میں رات میں ستا سے تو میں نو صبح توفیق دیتی ہے، میں نو مرن دے بعد دوبارہ زندہ کر دیتا ہے، میں رات نو ستا سے میں نو صبح دوبارہ زندہ اٹھا دیتا ہے، اللہ اس کام دے تیرا شکر ادا کرنا ماں۔ نبی پاک علیہ السلام دا فرمان گرامی ہے، اے جیڑی موت ہے انسان جیڑی موت نیند جیڑی موت دی بہن ہے، نبی پاک علیہ السلام دا فرمان گرامی ہے، جدو انسان سو جاندہ ہے اس طرح انسان جس طرح مریا ہوندا ہے، موت نیند جڑی موت دی بہن ہے، بندہ صبح اٹھدا ہے، فجر دی نماز ادا کردا ہے، اللہ دا ذکر کردا ہے، ایک گرہ کھول دیتی جاندی ہے، نبی پاک علیہ السلام فرماندے نے دعا پڑھدا ہے، الحمدللہ الذی احیانا بعد ما اماتنا و الیہ النشور۔ ایک گرہ کھول دیتی جاندی ہے، اٹھدا ہے بستر دے تو نرم تے گرم بستر دے اٹھنا بڑے میرے بھائی بڑا مشکل کام ہویا کردا ہے، آج کل سردیاں دے اندر گرم بستر چھڑنا بڑا مشکل کام ہویا کردا ہے، لیکن جڑا انسان صبح صبح اٹھ کے فجر دی نماز ادا کردا ہے، ٹھنڈے پانی نال وضو کردا ہے، ٹھنڈے پانی دے نال وضو کر کے مسلے دے اتے کھڑا ہو جاندا ہے، اللہ دی قسم انسان اللہ رنگ لا دیندے نے، صبح انسان وضو کردا نبی پاک علیہ السلام دا فرمان گرامی ہے، دوسری گرہ دوسری گنڈ کھول دیتی جاندی ہے،
جڑی انسان دی طرفوں جڑی شیطان دی طرفوں بننی ہوندی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اس انسان نے وضو کر لیا مسلے تے آ کے کھڑا ہو چکے آئے آمینہ دلال علیہ السلام فرماندے نے اللہ اکبر کہہ کے نماز نو شروع کر دیندہ ہے نماز پڑھنی شروع کر دیندہ ہے انسان نماز پڑھتا جا رہے ہیں انسان نماز پڑھتا جا رہے ہیں اللہ دے دل دیاں صفائیاں کیتی جا رہے ہیں انسان نے جدو نماز شروع کر دیتی ہے نماز پڑھنی شروع کر دیتی ہے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے شیطان دی طرفوں جڑی تیسری گنڈ بننی سی تینے گراں کھل جاندیاں نے یہ جڑا انسان ہے شیطان تو آزاد کر دیتا جاندہ ہے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے میرے بھائی رات سویا کر دے اللہ دے ذکر دے نال سویا کرنا رات جدو سونا ہے اپنے بستر دے جانا ہے سون لگے اللہ دے ذکر کر کے سویا کرنا دعاواں دے اہتمام کر کے سویا کرنا جدو صبح اٹھنا ہے اللہ دے قسمیں ذکر کر کے اٹھے گا نماز فجر با جماعت ادا کرے گا اللہ دے قسمیں تیرا سارا دن اللہ اچھا گزارن گے آیا کر نبی پاک علیہ السلام دے فرامین تے عمل کریا کرنا نبی پاک علیہ السلام فرمان دینے جیڑا انسان نماز فجر دی ادائیگی کردہ ہے کنی مشکل نماز ہے نبی پاک علیہ السلام نے اس انسان منافق انسان آکھے آئے جڑا انسان نماز عشاء نہیں پڑھدا نماز فجر نہیں ادا کردہ جگہ دے پیر علیہ السلام دا فرمانے گرامی ہے نماز فجر دی ادائیگی سب نالو مشکل ادائیگی ہے جگہ دے پیر علیہ السلام فرمان دینے لیسا صلاتن اسکن علی المنافقین من الفجر والعشاء جگہ دے پیر علیہ السلام فرمان دینے نماز عشاء نماز فجر منافق انسان تے بڑیاں پاری نمازانے جڑا انسان منافق ہوئے گا نماز عشاء نہیں ادا کرے گا جڑا انسان منافق ہوئے گا نماز فجر نہیں ادا کرے گا میرے بھائی آج اگر دس دور دے اندر کسی نو دیکھنا چاہتے منافق بندہ کون ہے اندازہ لگایا جا سکتا ہے جگہ دے پیر فرمان دینے عشاء دی نماز جڑا نہیں پڑھدا فجر دی نماز جڑا انسان نہیں پڑھدا منافق ترین انسان ہے میرے بھائی نمازاں پڑھیا کرنا اللہ دے گھر دی طرف آیا کرنا اذان ہو جائے نا اللہ دے گھر دی طرف دوڑیا کرنا اللہ اکبر اللہ دیاں وڈیاں اللہ اکبر تے جگ وچ تم پایا اشہد اللہ الہ دلانے اور الہ نہ کوئی اشہد انہ محمد مانے برحق رسول خدائی حیال الصلاۃ مانے او طرف نمازی آؤ حیال الفلاح دے مانے حیال الفلاح دے مانے پڑھو خلاصی پاؤ الصلاۃ خیر من النوم دے مانے نماز ہے نیند تھی چنگی میرے بھائی اٹھیا کرنا اللہ دے گھر دے اندر آیا کرنا نماز ادا کریا کرنا نماز اندر سستی نہ کریا کرنا اگر چاہنا کل قبر دے اندر تو ہر امتحان دے اندروں کامیاب ہو جائے ہر امتحان دے اندروں اللہ تینوں کامرانیاں عطا کر دینا آیا کر اپنی نمازانوں درست کر لے اپنی نمازاں وقت دے اندر ادا کریا کرنا جگہ دے پیر علیہ السلام فرمان دینے سب نالو منافق
منافق ترین انسان ہوئے جڑا انسان عشاء دی نماز نہیں پڑھدا فجر دی نماز نہیں ادا کردا حضرات محترم نمازاں ول آ جاؤ نا اپنے بچیاں نو نمازی بنا لو اپنے بچیاں دی تربیت کرو تے دین دے مطابق تربیت کرو جگہ دے پیر علیہ السلام فرماندے نے فجر دی نماز دی اتنی اہمیت ہے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے اگر انسان نو اندے ثواب دا علم ہو جائے نا اگر انسان نو اندے اجر دا پتہ چل جائے نا انسان نو اگر ریڑ کے آنا پوے پھر بھی مسجد دی طرف چل کر کے آئے نا اینا اجر ہے اینا ثواب ہے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا وَلَوْ يَعْلَمُونَ مَا فِي تَحْجِيرِ لَا سَتَكَبَكُمْ وَلَوْ يَعْلَمُونَ مَا فِي التَّحْجِيرِ لِيَسْتَبَكُوا وَلَوْ يَعْلَمُونَ مَا فِي الْعَتَمَةِ وَالصُّبْحِ لَأَتَوْهُمَا وَلَوْ حَبْوًا وَلَوْ يَعْلَمُونَ مَا فِي الصَّفِّ الْمُقَدَّمِ لَأَسْتَحْوَمُوا نبی پاک علیہ السلام فرمانے گرامی ہے اگر انسان فجر دی نماز دا اندازہ ہو جائے نا اللہ نے اجر کنا رکھیا ہے اللہ نے ثواب کنا رکھیا ہے جگہ دے پیر فرماندے نے آپس اندر قرآن دازی کرنا اگر انسانوں پتہ چل جائے نا پہلی صف دے اندر نماز پڑھن دا اجر کنا ہے آمینہ دلال فرماندے نے آپس اندر قرآن دازی کرنا میں پہلی صف دے اندر نماز ادا کرنی ہے اور فجر دی نماز دی اہمیت کنی ہے فجر دی نماز دا اجر و تے ثواب کنا ہے جگہ دے پیر فرماندے نے فجر دی نماز اگر انسان نو اندازہ ہو جائے نا اللہ نے اجر کنا عطا کرنا ہے اللہ نے ثواب کنا عطا کرنا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اگر انسان نو ریڑ کے بھی آنا پوے گھٹنیاں دے بل وچ چل کے آنا پوے مسجد دی طرف دوڑ کر کے آئے نا اینا اجر تے اینا ثواب ہے میرے بھائی نمازی بن جاؤ اپنے بچیاں نو بھی نمازی بنا لو نا اور نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے فجر دی نماز دی اہمیت کنی ہے فجر دی نماز دی اللہ رب العالمین نے کنی اہمیت نو بیان کیتا ہے جگہ دے پیر علیہ السلام دا فرمانے گرامی ہے لیس صلاة اسکل علی المنافقین من الفجر والعشاء ولو يعلمون ما فيهما لأتوهما ولو حبوا لقد هممت أن آمر المؤذن فيقيم ثم آمر رجلا يؤم الناس ثم أخذ شعلا من النار فأحرق على من لا يخرج إلى الصلاة بعد نبی پاک علیہ السلام فرمان دینے جڑا انسان فجر دی نماز نہیں پڑھدا میں ایک انسان نو نماز دا حکم دیواں ایک انسان نو تکبیر دا حکم دیواں ایک انسان نو جماعت واسطے مقرر کراں میں انہاں لوگاں دے گھراں نو جا کے اگلا دیواں جڑے فجر دی نماز واسطے نہیں آئے فجر دی نماز دی اینی اہمیت نبی پاک علیہ السلام نے فرمایا میں انہاں لوگاں دے گھراں نو اگلا دیواں دل کر دیا جڑے لوگ صبح اللہ رب العالمین نے زندگی عطا کی تھی اٹھایا جگایا لیکن فجر دے ویلے اللہ دے گھر مسجد دی طرف چل کے نہیں آئے نبی پاک علیہ السلام نے مصمم ارادہ کیتا جڑا فجر دی نماز ویلے مسجد اندر نہیں آیا نبی پاک علیہ السلام فرماندے نے میرا دل کر دے انہاں دے گھراں نو جا کے اگ لا دیں جلا دے انہاں دے گھراں حضرات محترم اتنی اہمیت نماز فجر اور نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے جڑا انسان فجر دی نماز نہیں پڑھتا خبیث انسان ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جگہ دے پیر علیہ السلام دا فرمانے گرامی ہے جڑا انسان فجر دی نماز نہیں ادا کردا اللہ نے زندگی دیتی ہے رات گزاری ہے سون تو بعد اللہ نے دوبارہ زندہ کیتا ہے زندہ اٹھایا ہے اللہ دا شکر نہیں
کردا نماز فجر واسطے نہیں آندا نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک انسان ٹھنڈیاں پانیاں نال وضو کردا ہے اللہ دے گھر دی طرف چل کر کے آندا ہے اللہ دے گھر دی طرف دوڑ کر کے آندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اللہ نے اجر دینا ہی دینا ہے اللہ نے انہوں ثواب عطا کرنا ہی کرنا ہے ان دے مقابلے اندر دوسرا انسان ہے جڑا سورج نکلن تک ستا ہی رہا ہے فجر دی نماز جماعت نال نہیں پڑھی بلکہ لیٹ بھی اٹھ کے نہیں پڑھی نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایسا گندا بندہ ہے ایسا خبیث انسان ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا فجر دی نماز نہیں پڑھتا سورج نکل جاندہ ہے سر دے اسے آ جاندہ ہے نبی پاک علیہ السلام فرماندے نے ان جڑا شیطان ہے انسان نو تھپکیاں دیندہ رہتا ہے سو جا بڑی لمبی رات ہے انسان شیطان دے پیچھے لگ کے ستا رہتا ہے رضائی لے کے ستا رہتا ہے نرم تے گرم بستر چھڑن نو دل نہیں کرتا ستا رہتا ہے آمینہ دلال علیہ السلام فرماندے نے حتیٰ کہ فجر دی نماز ہو جاندی ہے فجر تو بعد سورج نکلنا شروع ہو جاندہ ہے سورج نکل جاندہ ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اس انسان دے کان دے اندر آکے شیطان پیشاب کرنا شروع کر دیندہ ہے لانتا پانیاں شروع کر دیندہ ہے پہلے تھپکیاں دیندہ رہا پہلے تو دے پچھے لگ گیا رہا پہلے تو دے پچھے لگ کے ستا رہا رحمان ناراض کیتا ہے ہون اوہی شیطان جڑا تینو تھپکیاں دیندہ رہا تیرے کان دے اندر پیشاب کر کے چلا گیا اللہ دی قسم خبیث انسان ہے نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی ہے جڑا فجر دی نماز نہیں ادا کردا خبیث انسان ہے آجو بھائی نمازی بن جاؤ نماز دی طرف آ جاؤ نا نبی پاک علیہ السلام فرمانے نے فجر دی نماز دی اہمیت کنی ہے فجر دی نماز دا ثواب کننا ہے فجر دی نماز دا اجر کننا ہے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے ایک انسان فجر دی نماز ادا کردہ ہے ایک انسان اٹھتا ہے پانی دے نال وضو کردا ہے اللہ دے گھر دے اندر آندا ہے مسلے تے کھڑا ہو کے نماز پڑھنی شروع کر دیندا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے با جماعت اس انسان نے نماز فجر ادا کی ہے اللہ نے اجر کی دینا ہے اللہ نے ثواب کی دینا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اس طرح فجر دی نماز پڑھی ہے فجر دی نماز ادا کر کے اپنی جگہ تے بیٹھا رہندا ہے اللہ دا ذکر کردا رہندا ہے اللہ دے ذکر نال اپنی زبان نو تر رکھدا ہے اپنی زبان تے اللہ دا ذکر جاری رکھدا ہے جگہ دے پیر علیہ السلام فرماندے نے سورہ طلوع تک اپنی جگہ تے بیٹھا اللہ دا ذکر کردا رہندا ہے جدوں سورہ طلوع ہو جاندا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اپنی جگہ تو اٹھدا ہے اٹھ کر کے 2 نفل نماز ادا کردا ہے 2 رکعت نماز ادا کردا ہے اشراق جنوں کیا جاندا ہے اشراق دے نوافل ادا کردا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے اے نماز ادا کر رہا ہے اللہ رب العالمین انہوں ایک مقبول حج عمرے دا ثواب عطا فرما دیندے جڑا انسان فجر دی نماز پڑھ کے اپنی جگہ تے بیٹھ کے اللہ دا ذکر کرتا رہندا سورہ طلوع ہو جاندا سورہ نکلن تو بعد نبی پاک علیہ السلام نے فرمایا 2 رکعت نماز پڑھنا کتنی اہمیت نماز فجر 2 رکعت نماز فجر ادا کردا 2 رکعت نماز اشراق دی ادا کردا نبی پاک علیہ السلام نے فرمایا ایسے انسان نو اللہ رب العالمین ایک مقبول حج اور عمرے دا ثواب عطا کر مقبول حج عمرے دا ثواب جڑا اللہ نے قبول کر لیا انسان لکھاں پیسے لا کے مکہ مدینے دی زیارت کرنے واسطے جاندا ہے ان دے اندر شک ہوئے گا پتہ نہیں اللہ نے قبول کرنا ہے کہ نہیں کرنا حضرات نماز فجر ادا کر فجر تو بعد سورج نکلن تو بعد 2 رکعت نماز اشراق ادا کر لے اللہ دی قسم اللہ رب العالمین تینوں ایک مقبول حج عمرے دا ثواب عطا کر
ان دے اندر شک ہو سکتا ہے جڑا اسی لکھاں روپے لا کے بیت اللہ دیاں زیارتاں کرن جانے ہیں، لکھاں پیسے لا کے روپے لا کے اسی مکے مدینے دیاں زیارتاں کرن واسطے جانے ہیں، ان دے اندر شک ہو سکتا ہے کہ پتہ نہیں اللہ رب العالمین نے قبول کیتا یا نہیں کیتا۔ سفر بھی کرنے ہیں، تھکنے بھی ہیں، پیسے بھی خرچ کرنے ہیں، پھر بھی سانو شک رہندا اللہ نے قبول کیتا کہ نہیں کیتا۔ دعا فرما اللہ سانو سارے نو بیت اللہ دیاں زیارتاں نصیب فرمائے۔ حضرات محترم، جڑا انسان فجر دی نماز پڑھ کے نماز اشراق دیاں 2 رکعتاں پڑھدا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے انسان ایک مقبول حج عمرے دا ثواب ملدا۔ او اگلا فرمانے گرامی، نماز فجر دی اہمیت کنی ہے؟ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی ہے جڑا انسان فجر دی نماز ادا کردا ہے، آمینہ دلال علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی ہے جڑا بندہ نماز عشاء ادا کردا ہے، عشاء دی نماز ادا کر کے سو جاندا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی ہے گویا اس طرح انسان ہے جن نے ادھی رات دا قیام کیتا ہے، ادھی رات اٹھ کے اللہ دی عبادت کردا رہا۔ پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی ہے فجر ہو جاندی ہے، فجر دی نماز با جماعت ادا کردا ہے، اٹھدا اللہ دا ذکر کردا ہے، نماز فجر ادا کردا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی ہے اے بندہ جڑا عشاء دی نماز پڑھ کے سو جاندا ہے، نماز فجر دا ٹائم ہو چکیا ہے، اٹھ کے نماز فجر ادا کردا ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے اجر کنا ہے، ثواب کنا ہے۔ ایسا بندہ ہے، اس طرح دا بندہ ہے جویں اس انسان نے ساری رات اللہ دی عبادت دے اندر گزاری، ساری رات اس انسان نے جڑا انسان عشاء دی نماز پڑھ کے صبح فجر دی نماز اٹھ کے بعد جماعت ادا کردا ہے، اتنی اہمیت ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین اس انسان نو پوری رات جویں ایک انسان نے کھڑے ہو کے اللہ دی عبادت کیتی ہوئے، اللہ رب العالمین پوری رات قیام دا ثواب عطا کرے۔ حضرات محترم، نمازی بن جاؤ، فجر دی نماز دی بڑی اہمیت ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی ہے جیڑا انسان نماز فجر ادا کر لیندا ہے، نماز فجر تو بعد نبی پاک علیہ السلام فرماندے نے نماز فجر ادا کیتی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرمانے گرامی ہے اللہ رب العالمین ایسے انسان نو پوری رات قیام اللیل دا ثواب عطا کر دیندے نے۔ جس طرح انسان نے ساری رات اللہ دی عبادت کیتی ہوئے نا، ساری رات اللہ ذوالجلال والاکرام دے سامنے سجدے کردا رہا، ساری رات اللہ دے سامنے گڑ گڑاندا رہا، ساری رات جا کے اللہ دیاں عبادتاں کردا رہا، ان دے برابر اللہ رب العالمین فجر پڑھن والے انسان نو اجر و ثواب عطا کر دینے۔ اس کر کے اللہ دے سامنے آیا کرو، اللہ دے گھر دے اندر آ کر کے نماز ادا کریا کرو۔ نماز فجر دے بڑی اہمیت ہے، نماز فجر جڑا انسان ادا کردا ہے اللہ رب العالمین دنیا تے بھی عزتاں، آخرت اندر بھی عزتاں، باقی بھی نمازاں انسان نو ادا کرنیاں چاہیدیاں، بلکہ فرض نے ضروری ہے کرنیاں چاہیدیاں، لازمی کرنیاں چاہیدیاں نے، لیکن نماز فجر واسطے انسان نو خصوصی طور تے اہتمام کرنا چاہیدا۔ انسان اٹھے صبح صبح اٹھدا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا انسان صبح فجر دی نماز ادا کردا اللہ رب العالمین دی حفاظت اندر انسان آ جاندا۔ جڑا انسان صبح فجر دی نماز ادا کردا آ کر کے اللہ دے سامنے سجدے کردا، نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے سارا دن اس انسان نو، اس انسان دی حفاظت اللہ دے ذمہ ہے، اللہ اس انسان دی حفاظتاں کردے نے جڑا انسان صبح دی نماز ادا کردا۔ اس کر کے حضرات نمازی بنو، خود بھی نمازی بنو، اپنے بچیاں نو بھی نمازی بناؤ۔ والدین اگر خود نمازی نے اللہ دی قسم اپنے بچیاں نو نمازی بنان گے، لیکن اگر والدین خود ہی نماز ادا نہیں کردے، انہاں دے بچیاں نے نماز کی ادا کرنی؟ انہاں دے بچے بھی مسجد اندر نہیں آن گے جنہاں دے والدین مسجد اندر نہیں جاندے، جنہاں دا باپ اٹھ کے مسجد دی طرف نہیں جاندا، انہاں دے بچے بھی مسجد دی طرف نہیں آندے۔ اس کر کے حضرات ایک اللہ دے سامنے سر نو جھکایا کرو، ایک اللہ دے سامنے آ کے گڑ گڑایا کرو، جو بھی منگنا ہے
اللہ دے کولو منگو گے نماز تو بعد نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اذان اور اقامت دے درمیان جڑا وقت ہویا کردا ہے نبی پاک علیہ السلام فرماندے نے قبولیت دا وقت اس دورانیے دے اندر جیڑی بھی چیز اللہ دے کولو منگو گے اللہ رب العالمین وہ عطا فرما دے جیڑی بھی چیز دا سوال کرے گا جائز ضروریات دا سوال کرے گا اللہ رب العالمین اس انسان کو عطا فرما دے اور در در تے جا کے اولادہ دا سوال نہ کریا کرو اللہ رب العالمین دے در تے آ کے منگیا کرو ایک اللہ دے سامنے سجدے کریا کرو اللہ رب العالمین دے سامنے آ کے جھولیاں پھیلایا کرو جو بھی منگنا ہے اللہ دے در تے منگیا کرو لوکی درباراں تے بھجے پھردے نے بابیاں ملنگا پیراں فقیراں کول جاندے نے ایک اللہ رب العالمین چھڈ کے ایک گناہ کھٹدے نے دوسرا نوں لبدا بھی کچھ نہیں ذلیل بھی ہوندے نے لوکاں لکھاں داتے بنائے نے ساڈا داتا اکو خدا لوکاں لکھاں داتے بنائے نے ساڈا داتا اکو خدا او اللہ سارے جہان بنایا ہے پر افضل انسان بنایا ہے اللہ سارے جہان نو بنایا ہے پر افضل انسان بنایا ہے بندہ ساجد تو مسجود اللہ بندہ ساجد تو مسجود اللہ بندہ عابد تو معبود اللہ او دنیا ساری مٹ جائے گی دنیا ساری مٹ جائے گی بس تیری ذات بقا لوکاں لکھاں داتے بنائے نے ساڈا داتا اکو خدا او جتھے نظر جاوے سونا رب دے صدا او جتھے نظر جاوے سونا رب دے صدا ساڈی روزی دا او سبب دے صدا کتے پانی تو بندہ بنا چھڑیا کتے پانی تو بندہ بنا چھڑیا بنا ٹیک سمان ٹکا چھڑیا او قدرت اس دیاں بول کے آکن قدرت اس دیاں بول کے آکن کر رب دے نال وفا لوکاں لکھاں داتے بنائے نے ساڈا داتا اکو خدا لوکاں لکھاں داتے بنائے نے ساڈا داتا اکو خدا او جنوں چاہے خدا کرے بیٹے عطا کیوں جی اولادہ کون دیندا اللہ رب العالمین اولاد اللہ دی قسمیں چانگے دے اندر ایک دربار ہے میرے جان دے اتفاق ہویا دوست اتھے رہندا اتھے ایک بیری دا درخت ہے اون دے تھلے لوگاں نے چادراں بچھائیاں نے کہ اگر بیر ڈگے گا اللہ دی طرفوں بیٹا عطا ہوئے گا اگر پتہ ڈگے گا بیری دا وہ بابا جڑا نا اونوں دھی عطا کرے گا لوگاں نے چادراں بچھائیاں اینا شرک ہو رہا ہے لوگاں نے چادراں بچھائیاں نے اللہ دے نال شرک بھی کردے نے ملدا بھی کچھ نہیں اس کر کے اولاد تا سوال کرنا ہے اللہ کو سوال کرنا ہے او جنوں چاہے خدا کرے بیٹے عطا او جنوں چاہے خدا کرے بیٹے عطا کتے دھیاں ہی دھیاں کتے کچھ نہیں دیتا کتے دھیاں ہی دھیاں کتے کچھ نہیں دیتا لوکی دار دار منگ دے پھر دینے لوکی دار دار منگ دے پھر دینے قبراں تے رڑ دے پھر دینے لوکی دار دار منگ دے پھر دینے قبراں تے رڑ دے پھر دینے او کچھ نہیں لبنا غیراں کولو کچھ نہیں لبنا غیراں کولو ایویں کرنا تو زندگی تباہ لوکاں لکھاں داتے بنائے نے ساڈا داتا اکو خدا لوکاں لکھاں داتے بنائے نے ساڈا داتا اکو خدا حضرات محترم اپنے بچیاں دی تربیت کرو دین دے مطابق تربیت کرو خود بھی نمازی بنو نماز دی طرف آؤ اپنے بچیاں نو نمازی بناؤ اور اگر نماز ادا کرو گے نبی پاک علیہ السلام نے فرمایا اگر انسان دی نماز درست ہو جاندی ہے سارے اعمال انسان دے درست ہو جان گے اس کر کے اپنی نماز دی اصلاح کرو نمازی بنو بچیاں نو نمازی بناؤ اللہ دے گھر دی طرف آیا کرو اور جو بھی سوال کرنا ہے اللہ کو منگیا کرو اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ سانو سبنا نو صحیح معنی دے اندر 5 وقت دا سچا اور پکا نمازی بنائے